توجہ پوری توجہ جڑا کپڑا سونے نبی دے جسم مبارک نال تھوڑی دیر لگ گئی انہیں اندر تے اتنی برکت پیدا تھئی جو جوان دی مغفرت دا ذریعہ پیا بن دے تے جڑا عمل پوری زندگی نبی کنے سادت ہے یار ای عمل دے اندر کتنی برکت ہو سی میں سمجھو میں پتہ نہیں کیا میں سمجھے یار میں کیوں سمجھاؤں جڑا کپڑا تھوڑی دیر لگ گئے انہیں بھی جتنی برکت پیدا تھی گئی ہے جو مغفرت دا ذریعہ پیا بڑھ دے تو جرا عمل ساری زندگی سہی دے وجود مسعود جو نکلتا رہ گئے وہ عمل کتنا قیمتی ہو انہیں اندر مغفرت دا سبب انہیں اندر بخشش دا سامان کتنا ہو انہیں اندر بخشش دا ذریعہ کتنا ہو انہیں اندر رحمت تے برکت کتنی ہو کچھ نہیں بولے اللہ جری داڑھی مبارک نبی دے چہرہ انور تے آئیے لالو والا جری سوڑے دی شباہت ہے جدے چہرے نے قصبہ خدا پہ چہنے جدے حسن دا مقابلہ آسمان دا چند نہیں کریں دا سچے الوا یار حضرت جابر رضی اللہ عنہ فرمینے 14ویں دا چند پہ چمک دے میں حضرت نبی دی خدمتی بیٹھا بار بار میں نو خیال آیا کہ میرے 14ویں دے چند کو دے دا تے کہ میرے نبی دے چہرے کو دے دا اللہ دی قسم ہے جڑے نبی دے چہرے کو دیکھ کے 14ویں دے چند کو دے دا میں کوئی میں لگ دے جو 14ویں دا چند بھی نبی دے چہرے کنے حسن دی بھیک مانگ دے وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَكَتُّ عَيْنِي وَأَجْبَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ حضرت حسان دے ایجا سونا تا اج تئی کہیں عورت جنم نہیں دیتا میری آنکھیں جا سونا ڈٹھا نہیں میں کوئی میں لگ دے جو خدا پوچھتا رہ گئے میرا محبوب تک کی میں بناواں صحیح دسے دے رہے خدا اوے بنے دا رہے سچے یہ جان حسن والا چہرہ یار اندنال محبت نہیں میں کریں دا اندنال پیار نہیں میں کریں دا اچھی نہیں بولے دا ڈاڑی منوا کے نالین جو بدا سٹے نہیں صحیح کو کیا وہ دکھے سے صحیح حکم بھی فرمائے عمل بھی ہے صحیح دا کئی حدیثیں جو وہ لوگوں یہودی دی مخالفت کر رہو مشرکے دی مخالفت کر رہو مجوسے دی مخالفت کرو مچھا منواؤ ڈاڑھا بدھاؤ صحیح دا فرمان ساتھ نہیں اچھے لا یار مل کے لا یار دون غلبہ یار کوئی نبی دس جدی ڈاڑھی نہ ہوئے کوئی صحابی دس جدی ڈاڑھی نہ ہوئے نبی دے خاندان دا کوئی بندہ دس علی حسن حسین زین العابدین محمد باقر جعفر صادق موسیٰ کاظم علی رضا محمد تقی علی نقی حسن عسکری ایک امام دس جدی داڑھی نہ ہو یار کہنے راہتے پہ چل دے ہو سوچو تو صحیح نبی سارے ڈاڑھے والے صحابہ سارے ڈاڑھے والے اہل بیت مرد سارے ڈاڑھے والے صدیقین ڈاڑھی والے شہداء ڈاڑھی والے صالحین ڈاڑھی والے اولیاء سارے ڈاڑھی والے تو سب کہنے راتے ہوئے پہ ہو اللہ تو کو ہدایت عطا کرے اے نبی دی شکل مبارک دے مطابق شکل بڑھا سنت علی شکل بڑھا نبی دی شفاعت مل سے کوشش کرے سو کچھ نہیں بولے اللہ حضرت علی دی ڈاڑھی مبارک سینہ بھر کر دیئے حضرت امام حسن ڈاڑھی والا پیر حسین میدان کربلا گئے ڈاڑھی والا سچے کچھ نہیں بولے اللہ نبی دے راہ دیا علی دے راہ دیا حسین دے راہ دیا نماز ادا فرما مسجد آباد کر میرا پیارا سنت دا جھنڈا چاہ رسم و رواج کو ترک فرما نبی راضی تھی سی سونا علی راضی تھی سی پیر حسینی راضی تھی چندہ مشورہ خراب اللہ تعالی میری حاضری کو قبول فرماوے اللہ نماز دا ٹائم تھی